أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها النبي إذا جاءك المؤمنات يبايعنك على ألا يشركن بالله شيئا ولا يسرقن ولا يزنين ولا يقتلن أولادهن ولا يأتين ببهتان يفترينه بين أيديهن وأرجلهن ولا يعصينك في معروف فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم. ہر قسم کی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت دا ایک بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے، او دی رحمت ہے کہ جس مالک نے سانو سارے نو جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. اللہ تعالی نے اپنے پیارے کلام دی اندر جتنی بھی مومنہ عورتاں نے انہاں دے متعلق فرمایا ہے کہ جتنی بھی ایمان والیاں نیک عورتاں سونیا تواڈے کول آن کلمہ پڑھن واسطے تے انہاں دے کولوں تساں بیعت لینی ہے. کس چیز دی فرمایا کہ تساں چوری نہیں کرنی، گناہ دے قریب نہیں جانا، اپنے خامدہ دی نافرمانی نہیں کرنی. اے ساریاں چیزاں من لین تے پھر انہاں دی بیعت ہو گئی ہے، ہاتھ بھی نہیں ملانا. اور اللہ تعالی نے فرمایا اے تے عام عورتاں نے تے جیڑیاں سونیاں تہاڈیاں بیویاں نے اے سارے ایمان والیاں دیاں ماواں نے. اللہ اللہ آواز کھولیا جو تھوڑی. جتنیاں بھی اللہ دے نبی دیاں بیویاں اللہ نے سارے ایمان والیاں دیاں مومنہ دیاں ماواں قرار دے دیتا ہے، کیونکہ عام انسان جدوں اپنی بیوی چھڈ دیندا ہے وہ اگے نکاح کر لیندی ہے، انہوں خامد ہور مل جاندہ ہے. لیکن انبیاء دیاں بیویاں چاہے موجودہ ہون یا متعلقہ ہون انہاں نال کوئی عام انسان نکاح نہیں کر سکتا، جو کہ دلیل موجود ہے
حضرت ابراہیم علیہ السلام جدو گزر رہے سی تے ادھروں حضرت ماں جی سارا رضی اللہ تعالی عنہا نو مصر دا حکمران نے کمرے اندر بند کیتا اور ہاتھ پان دی کوشش کیتی، قریب ہی نہیں جا سکیا سی، مرگی دا دورہ پیندا سی، تھلے ڈگ پیندا سی۔ معلوم ہویا کہ انبیاء دیاں جڑیاں بیویاں نے عام انسان انہاں تے حرام ہو گئیاں نے، اللہ نے ماواں کہہ دیتا، فرمایا تہاڈیاں ماواں نے، ہن ماواں دے نال تسی بدتمیزی نہیں کرنی، جویں تسی اپنی حقیقی ماں دا احترام کردے ہو اوے اللہ دیاں نبیاں دیاں بیویاں دا بھی احترام کرنا ہے۔ یہ ساڈے واسطے ضروری ہے۔ آئے دن کوئی نہ کوئی نواں جڑا جناب کوئی مسئلہ سوشل میڈیا اتنے کھڑا کیتا جاندہ ہے، اور جتنے بھی اج دے نوجوان نے انہاں نو گمراہ کرن واسطے تاریخ چو گلاں جھوٹیاں بنا بنا کے پیش کرتے ہیں تاکہ اے بدزن ہو جان، اور انہاں تو جڑی فضائل اور جڑی اللہ نے مقام تے مرتبہ اللہ دے نبی جتنے بھی آئے نے انہاں دیاں بیویاں نو عطا کیتا ہے، وہ آڑ لے کے غیر مسلم آپس دی اندر تفرقہ بازی شروع کر دینے۔ لیکن ساڈے کول رب دا قرآن محمد دا سچا فرمان ہے، سانو ہور ضرورت ہی کوئی نہیں۔ وہی گمراہ انسان ہوندا جڑا رب دا قرآن نہیں پڑھدا تے محمد دا فرمان نہیں پڑھدا، تے جڑا یہ دو چیزاں پڑھدا انہوں ٹینشن ہی کوئی نہیں، انہوں ساری چیز دا علم ہے کہ ماواں دا احترام کی ہے اور بہناں دا احترام کی ہے، انبیاء دا احترام کی ہے اور اصحاب رسول دا احترام کی ہے، سارا کچھ انہوں رب دے قرآن وچوں مل جاندا ہے۔ دعا کرو اللہ منو تو انو صحیح معنی دے اندر اپنی ماں جتنیاں بھی سیدہ عائشہ سیدہ حفصہ جتنیاں بھی ساڈیاں روحانی ماواں نے اللہ احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دنیا تو رحلت فرما گئیاں، اور آپ بڑے پریشان نے تو اپنے گھر دی اندر بیٹھے نے۔ سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے کول آئیاں، آگے آندیاں نے سونے کی اجازت دیو، دو عورتاں نے مکے دے اندر جڑیاں میری نظر چنے، ایک تے سیدہ سودا بنت زمع رضی اللہ تعالی عنہا اور دوسری صدیق دی بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ سونے اجازت ہوئے گل کرا، آپ فرماتے نے گل کر دیو۔ اللہ اللہ، اور رب نے قرآن دی اندر اعلان فرمایا ہے، ایمان والے ہو ایمان والے ہو۔ اللہ نے قرآن دی اندر نبی دیاں بیویاں نو مخاطب ہو کے بھی آکھیا کہ تسی عام عورتاں جیسیاں عورتاں نہیں، تو اڈا مقام تے فضیلت الگ ہے، اور رب دا قرآن اعلان کردا ہے۔ اللہ فرماتے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماتے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔
پھر کہہ دو سبحان اللہ۔ میرے پیغمبر علیہ السلام نو دسیا جا رہا ہے سونے اپنی بیویاں نو کہہ دیو اللہ نے تانوں عام عورتاں نالوں ود کے عظمت دے دتی ہے، ساریاں دنیا دیاں جنیاں بھی عورتاں نے انہاں نالوں ود کے رب نے تہاڈی فضیلت بیان کر دتی ہے۔ فرمایا تسی نماز پڑھنی ہے، زکات بھی ادا کرنی ہے تے میرے پیغمبر دی اطاعت تے فرما برداری بھی کرنی ہے۔ تے سیدہ خولہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ میرے پیغمبر دے نال رمضان دے مہینے دے اندر سیدہ خدیجہ دی وفات تو بعد سیدہ سودا بنت زمعہ دے نال نکاح ہو جاندا ہے۔ ایک ٹھیک مہینے تو بعد سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے نال نکاح ہو جاندا ہے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکی مسجد والے ہو، مکی مسجد والے ہو، میرے پیغمبر فرماتے ہیں مدینے دے تاجدار نے فرمایا جدو سیدہ عائشہ میرے پیغمبر دے نکاح دے اندر آ جاندیاں نے اور آقا فرماتے ہیں عائشہ پیاری ہے، عائشہ پیاری ہے، اللہ نے تیرے نکاح تو پہلا خواب دے اندر مینوں دو بار تیرا دیدار کروایا سی، دو بار مینوں تیری تصویر بکھائی گئی سی۔ آقا فرماتے ہیں جبریل جنت دے اندروں ریشمی رومال لے کے آیا، آ کے تے میرے سامنے کھڑا ہو جاندا ہے۔ میں آکھیا جبریل کی اپنے ہاتھ دے اندر لے کے آئے ہو؟ آقا فرماتے ہیں میں جبریل کو سوال کیتا ہے تے جبریل نے اپنا ہاتھ ایسا کھولیا ریشمی رومال دے اندر عائشہ تیری تصویر مینوں دکھائی گئی سی تے میرے پیغمبر نو دسیا گیا سونیا آ بیوی تواڈی دنیا دی بھی ہے تے جنت دے اندر بھی تواڈی بیوی ہے۔ میرے پیغمبر فرماتے نے عائشہ خواب دے اندر دو بار تیری تصویر میں محمد نو دکھائی گئی سی صلی اللہ علیہ وسلم۔ اور صحیح نسائی دی حدیث ہے آقا فرماتے نے عائشہ پیاری ہے، عائشہ پیاری ہے جویں مکے دے اندر لوگ شرید کھانے نو پسند کردے نے، جویں لوکی شرید کھانے نو جناب شوق نال کھاندے نے، فرمایا عائشہ تیری بھی عام عورتاں دے اندر اسی طرح فضیلت ہے، اللہ نے تینوں سارے نالوں عزت دیتی ہے، مقام دیتا ہے۔ اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی سیدہ عائشہ فرماندیاں نے کہ میرے پیغمبر میرے نال اتنا پیار کریا کر دے، اتنیاں محبتاں کریا کر دے کہ جیڑے پیالے تے میں منہ لا کے پانی پیندی ساں اوتھے منہ لا کے میرے پیغمبر پانی پیا کر دے تے جدوں گوشت کھاندے جیڑی جگہ تے ہڈی میں منہ لا کے چوسیا کر دی اسی ہڈی تے میرے پیغمبر منہ لگا کے ہڈی جناب چوسیا کر دے۔ اتنا پیار میرے پیغمبر اپنی بیوی سیدہ عائشہ نال فرمایا کر دے۔ اللہ اللہ ساتھیو مکی مسجد والے ہو اج جڑا بندہ کہندا میں سیدہ عائشہ نو اپنی ماں ہی تسلیم نہیں کردا اللہ دی قسم دی اپنی حقیقی ماں دی اندر شک ہوئے گا۔ جڑا سیدہ عائشہ نو اپنی ماں مندا ہی کوئی نہیں، جڑا سیدہ عائشہ نو اپنی ماں تسلیم ہی نہیں کردا تے نالے رب نے باغیاں واسطے ماں تے نہیں نہ بنائی، اے تے مومن دی ماں ہے جنہ کلمہ میرے نبی دا پڑھیا ہے، جڑے میرے پیغمبر دے تابعدار نے سیدہ عائشہ تے انہاں دی ماں ہے۔ اللہ اللہ تو میرے پیغمبر السلام فرماندے نے عائشہ تینوں مبارک ہوئے سونیا قاضی مبارک ہے۔ آقا فرماتے نے آج جبریل ہونی میرے کو آیا آ کے کہہ رہا ہے سونیا اپنی بیوی عائشہ نو کہہ دیو عرشاں والا رب تانوں سلام کہہ رہا ہے تے میں جبریل بھی عائشہ نو سلام کہہ رہا ہوں۔
میں جبریل بھی ایشا نو سلام کہہ رہا ہوں اور کی شان دسا امی ایشا دی کی شان دسا امی ایشا دی اج دی شان اندر قرآن آیا کی شان دسا امی ایشا دی جدی شان اندر قرآن آیا اجد در اقدس تے آپ چل کے جبریل بھی کرن سلام آیا جنہاں نو اپنی ماں نال پیار کہو سبحان اللہ اجد در اقدس تے آپ چل کے جبریل بھی کرن سلام آیا کون سیدہ عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا اوے کائنات والے ہو جدو تیمم دی ضرورت پئی تیمم دے احکام کدوں کو نازل ہوئے سن اللہ دے پاک پیغمبر علیہ السلام جنگ تبوک دیاں تیاریاں کر دے میں 32,000 میرے پیغمبر دیاں فوجاں میں آقا ٹر دے جا رہے میں جنگ تبوک تو میرے پیغمبر واپس آندے میں رستے اندر آندیاں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام زور دی نماز دا ٹائم ہو جاندے آقا فرماتے نے ساتھیو ایتھے اپنا سامان رکھو زور دی نماز پڑھیں گے زور دی نماز پڑھ کے پھر اگے چلے جاواں گے اللہ اللہ ادھر سارا سامان رکھیا جاندا ہے سیدہ عائشہ فرماندیاں نے پانی کوئی نہیں تے ادھر میں جدو جان لگی سن اللہ دے نبی جدو سفر تے جاندے سن اپنی بیویاں دے درمیان دے اندر پرچیاں پاندے قرا اندازی کر دے تے جڑی بیوی دا نام نکل آندا سی آقا اس بیوی نو سفر دے اندر نال لے جاندے تے نام میرا عائشہ دا نکل آیا میں نال چلی جانی تے میں جاندی واری اپنی بہن اسماء دے کولوں سونے دا ہار منگ کے لے گئی سونے دا ہار جدوں میں سفر دے اندر لے کے گئی ایسنا ہار ڈگ کے تے گم ہو جاندا ہے ادھر میرے پیغمبر فرماتے ہیں او ساتھیو نماز پڑھیے سونیا پانی کوئی نہیں ادھر سیدہ عائشہ فرماندیاں میں سونیا میرا ہار گم ہو گیا ہے میرا ہار ہی کوئی نہیں لبدا تے میرے پیغمبر اسلام فرماتے ہیں ساتھیو جنی دیر تک عائشہ دا ہار نہیں ملے گا اتنی دیر تک اسی اگے سفر ہی کوئی نہیں کرنا تے سیدہ عائشہ فرماندیاں میں تھوڑی دیر گزر دی ہے ادھر میرے پیغمبر تشریف لے ہوندے نے آقا نے اپنا سر مبارک میری چولی دے اندر رکھے آئے آقا لیٹے میں تیرا فرما رہے ہیں ادھر صحابہ بھی پریشان نے ایک دے پانی کوئی نہیں دوسرا ہار بھی نہیں ملدا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنی بیٹی سیدہ عائشہ کو لا جاندے نے فرماندیاں نے میرے باپ مینوں جناب وکھی دے اندر حجا ماردا آندا عائشہ تو اللہ دے نبی نو کیا سفر کرنا مدینے چلیے تیری وجہ تو اسی ایتھے بیٹھ رہے ہیں نماز دا بھی وقت ہو رہا ہے اللہ اللہ سیدہ عائشہ فرماندیاں میں مینوں تکلیف تے ماں جناب ہوندی سی پر میں اپنی چولی نہیں سی ہلاندی میرا ابا مینوں ڈانٹ دائے پیا اللہ اللہ تھوڑی دیر تو بعد میرے پیغمبر علیہ السلام بیدار ہو جاندے نے تے رب نے قرآن دے اندر اعلان فرمایا سونیا کی ہویا جے اگر تانوں پانی نہیں ملدا پیا میں رب تانوں کہہ رہا ہوں یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارى حتى تعلموا ما تقولون ولا جنبا الا عابري سبيل حتى تغتسلوا وان كنتم مرضى او على سفر او جاء احد منكم من الغائط او لامستم النساء فلم تجدوا ماء
فتیمموا صعیدا طیبا فتیمموا صعیدا طیبا فامسحوا بوجوہکم وایدیکم ان اللہ کان غفور رحیم۔ میرے پیغمبر نو دسیا جاندا سونیا تسی تیمم کرو پاک مٹی دے نال، فامسحوا بوجوہکم وایدیکم ان اللہ کان عفوا غفورا۔ فرمایا میں رب درگزر کرنے والا تے معاف کرنے والا ہاں۔ تے اے آیتاں میرے پیغمبر تے نازل ہوئیاں اس موقع تے تیمم دیاں آیتاں حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی شان دے اندر رب نے آیت نازل کر دیتی ہے۔ آیتاں میرے نبی تے نازل ہوئیاں سہولت ساڈے واسطے بن گئی ہے، سہولتاں ساڈے واسطے بن گئیاں میں۔ اگر پانی کوئی نہیں تے تیمم پاک مٹی نال کرو۔ میرے پیغمبر اسلام فرماندے نے ساتھیو اٹھو تھوڑا جنہ اگے چلیے، آقا ٹر پیندے نے تے سیدہ فرماندیاں نے ہار جیڑا جدو اونٹنی اٹھدی ہے تھلو ہی مل جاندا ہے۔ ادھر میرے پیغمبر اسلام نے جدو دیکھیا فرمایا عائشہ ہار مل گیا جی سونیا اونٹنی دے تھلے ہی صحیح۔ آقا فرماندے نے آؤ ساتھیو نماز پڑھیے تے اگے چلیے۔ کون سیدہ عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا علی بھی نہیں جے سمجھے میرے پیغمبر ایک جنگ تو واپس آندے نے تے میرے پیغمبر دے پاؤں مبارک تے چوٹ آ جاندی زخم آ جاندا ہے۔ بکی مسجد والے ہو اللہ دے نبی گھر دے اندر آندے نے آدے آن تو پہلے ہی دو گروپ بن گئے نے، ایک سیدہ عائشہ دا گروپ ایک سیدہ حفصہ دا ہے رضی اللہ تعالی عنہا۔ ان دونوں گروپاں نے مل کے فیصلہ کیتا اج اللہ دے نبی کول سی دنیا دے مال دا مطالبہ کران گیاں۔ میرے نبی گھر دے اندر آندے نے آندیاں ہی ساریاں بیویاں بہ جاندیاں نے آندیاں نے سونیا اسی تیرے کولوں جناب سونے دا مطالبہ کرنی ہے، سانو دنیا دی دولت چاہیے ہے۔ ویکھو نا دنیا تے ساریاں بیویاں لوکاں دیاں اس طرح سونے سونے زیور پاندیاں نے، سونے سونے گھراں دے اندر رہندیاں نے۔ سونیا سانو بھی دنیا تے سونا تے چاندی چاہیے ہے۔ میرے نبی بڑے ہی پریشان ہو جاندے نے، ایک تے پیر تے زخم ہے، دوسرا ان دنیا دے مال تے دولت دا مطالبہ کر دیتا ہے۔ میرے نبی کوئی جواب نہیں دیندے۔ اللہ دے نبی اپنی چھت تے جناب حجرے دے اندر چلے جاندے نے۔ آقا فرماتے نے اگے ایک صحابی نو کھڑا کر دیتا ہے، فرمایا کوئی بندہ میرے کمرے دے اندر داخل نہ ہوئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قسم چک لئی ہے میں ایک مہینہ اپنی بیویاں تے قریب نہیں جاواں گا، گل ہی کوئی نہیں سناں گا۔ میرے نبی اس طرح حجرے اندر بیٹھے نے، اس طرح جڑا بھی ساتھی ہوندا واپس چلا جاندا ہے۔ ادھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے بھی اپنی بیٹی حفصہ کول آ جاندے نے، حضرت ابوبکر صدیق بھی آ جاندے نے، آ کے اپنی بیٹیاں نو کہن لگے کہ گل ساڈے نبی نماز پڑھاوندے نے تے چھت چلے جاندے نے، ساڈے نال گل ہی کوئی نہیں کردے، کہ تسی ساڈے نبی نو کہہ بیٹھیاں جے؟ آندیاں نے اسی انج گل کیتی میرے نبی ناراض ہو کے چھت تے بیٹھے نے۔ حضرت عمر نے تھوڑی جنی ہمت کیتی ہے، آندے نے سونیا میں عمر تیرے در دولت تے آیا وا تے میں تیرے نال گل کرنا چاہنا وا۔ تے میرے پیغمبر فرماندے نے عمر نو اندر آن دی اجازت ہے۔ حضرت عمر اندر چلے جاندے نے، آندے نے سونیا سونیا محبوبا جدو اسی مکے دے اندر رہنے سا بیویاں ساڈی گل مندیاں سی، ہن جدو مدینے اندر آئے ساڈیاں بیویاں ساڈی گل ہی کوئی نہیں مندیاں۔ میرے نبی تھوڑا جنہ مسکراندے نے، حضرت عمر آندے نے گل بن گئی ہے، آندے نے سونیا گل کی ہے کیوں تسی ساڈے نال گل نہیں کردے؟ فرمایا عمر پیارے تینوں پتہ ہے نا میں محمد نو دنیا دی دولت
دولت نال پیار کوئی نہیں، میں محمد نو دنیا دے مال نال پیار کوئی نہیں، انہاں ساریاں نے میرے کو دنیا دے پیسیاں دا مطالبہ کیتا ہے۔ اللہ اللہ، ادھر میرے پیغمبر صلوات و سلام ایسا ایک مہینہ جدو ہو جاندہ ہے، آقا اپنے چھت تو نیچے اتر دے میں تے رب نے قرآن دے اندر فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ الْحَيَاةَ الدُّنْيَا وَزِينَتَهَا فَتَعَالَيْنَ أُمَتِّعْكُنَّ وَأُسَرِّحْكُنَّ سَرَاحًا جَمِيلًا۔ آقا فرماندے نے آ جاؤ ساریاں میرے کل جمع ہو جاؤ، اینج ساریاں بیویاں آ جاندیاں نے تے نبی پاک فرماندے نے جے تے تانوں دنیا دی دولت نال پیار ہے تے دنیا تے تانوں دولت بھی مل جائے گی، تے جے تسی آکھو کہ میرا ساتھ قیامت دے دن ملے پھر میرا ساتھ تانوں نہیں ملے گا، تے دولت لے کے میرے گھر دے وچوں چلیاں جاؤ، میرا تواڈے نال کوئی تعلق واسطہ نہیں، کیونکہ میرے رب نے کہہ دیتا ہے جے تے دنیا پسند کرنی پھر محمد نو چھڈنا پائے گا، تے جے تسی اپنے نبی نال اپنے خامد نہ رہنا، جے اپنے تسی جناب سرتاج دے گھر دے اندر رہنا ہے، فرمایا پھر دولت تانوں ٹھکرانیاں پین گیاں۔ آقا فرماتے ہیں عائشہ جلدی فیصلہ نہ کری، فرمایا پہلے اپنے ابو نال جا کے مشورہ کری، اپنی امی نال مشورہ کری، عائشہ جلدی نہ کری، جلدی نہ کری۔ حضرت سیدہ عائشہ فرماندیاں نے سونیا جے اگر اے گل سنن تو بعد میں اپنی امی نال مشورہ کرا، میں اپنے ابو نال مشورہ کرا، دسو واپس آواں کیا میرا ایمان بھی سلامت رہے گا کہ نہیں؟ سونیا میں قاضیاں مشورے تے سلاواں اپنی امی تے ابو نال کرنیاں نے، سونیا میں تے ایسا کہہ رہی ہاں ایسا دا اعلان ہے وے ساری دنیا دی دولت میں تیرے قدماں تو قربان کر دیواں گی، ساریاں دنیا دیاں دولتاں سونیا تیرے قدماں تو قربان کر دیواں، مینوں دنیا دے نال پیار کوئی نہیں۔ فرماندے نے 100 وار اسی ہاں راضی کریے شکر ربانا، اور ساڈی ونڈ محمد آئے او خاص حبیب ربانا، لوگ کرانو لے کر جامن اٹھ بکریاں گائی، اسی کرانو لے کر جائیے حوض کو سردا سائیں، لوکاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے، ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے۔ سونیا او کیڑیاں دولتاں جڑیاں رب تو دور کر دے، سونیا ساریاں دنیا دیاں دولتاں تیرے قدماں تو قربان نے، میں تے تیری دولت رکھنا چاہنی ہاں جڑی دولت مینوں رب دے قریب کر دے وے۔ اے جے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکی مسجد والے ہو 5 ہجری واقعہ افق پیش ہوندا ہے، میرے پیغمبر آپ نو پتہ چلیا غزوہ بنی مستلق ایک جگہ دے اوتے کافراں دا چشمے اوتے قبضہ ہے، میرے پیغمبر فرماندے نے ساتھیو آؤ ذرا کافراں دا مقابلہ کریے، چشمہ سی حاصل کرنا مسلماناں نو دینا ہے، ادھر میرے پیغمبر تیاریاں کر دے میں سارے ساتھی جا رہے ہیں، اللہ اللہ ادھر جدو اللہ دے نبی نو فتح حاصل ہو جاندی ہے، سیدہ عائشہ فرماندی
فرماندیاں نے میں پھر اللہ دے نبی نہ سفر دے اندر چلی گئی ہار پھر میں مانگ کے لے گئی رستے وچ اوندیاں اوندیاں ایک جناب جگہ ہوندی ہے جدا نام مریسا نامی جگہ اس جگہ تے اوتے میرے پیغمبر ٹھہراؤ کردے میں آپ اپنے قافلے نو کھڑیاں کردے میں چٹ کو آج سکون کردے میں تے سیدہ عائشہ فرماندیاں میں اس رات دا پچھلا ٹائم ہو جاندا ہے ادھروں جڑا جناب انہاں نے امیر مقرر کیتا ہے میرے پیغمبر دا وزیر ایسا اعلان کردا ہے اوے قافلے والےو الرحیل چلیے تے سیدہ عائشہ فرماندیاں نے ادھر میرے پیغمبر نے اپنے ساتھی حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ انہاں دی ڈیوٹی لگائی ہے صفوان جڑا پیچھے رہ جاندا اونوں سفر دے اندر نال لے کے مدینے آ جاندے سن سامان رہ جاندا تے او وی لے اوندے سن اللہ اللہ سیدہ عائشہ فرماندیاں نے ایسرا میں تھوڑا جنہ قضائے حاجت واسطے چلی گئی ادھروں قافلہ چلا جاندا ہے تے میں جدوں ویکھیا قافلہ ٹر گیا ہے واپس میں آ جانی ہاں اسی جگہ تے جتھے سواری سی میں آ کے بیٹھ جانی ہاں تے جدوں میں بیٹھی تے میں بڑی پریشان میرے پیغمبر نو تے پتہ کوئی نہیں کہ سیدہ حفصہ عائشہ او جناب ہوتج دے اندر ہے اللہ سیدہ عائشہ فرماندیاں نے ساڈا اتنا وزن بھی کوئی نہیں سی کیونکہ اسی اتنا جناب رج کے کھانا نہیں سا کھاندیاں ہلکا پھلکا ہی کھاندیاں ساڈا اتنا وزن بھی محسوس نہیں سی ہوندا تے نبی پاک نو اے سی کہ عائشہ سواری دے اوتے موجود ہے سیدہ عائشہ بیٹھیاں نے ادھروں صفوان بن معطل بھی آ جاندے نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں ویکھیا سیدہ عائشہ بیٹھیاں نے تے انج اپنا منہ پیچھے کر لیندے نے تے کی آندے نے انا للہ و انا الیہ راجعون اینی گل کر دے میں سیدہ عائشہ فرماندی نے سواری بٹھا دیتی ہے میں سواری تے بیٹھ جانی ہاں ادھر میرے پیغمبر مدینے اندر چلے جاندے نے آقا نو دسیا جاندا سونے تہاڈی بیوی عائشہ پیچھے ہی رہ گئی سی صفوان لے کے آ رہا ہے تے ادھر میرے پیغمبر مدینے دے اندر بیٹھے نے مکی مسجد والے ہو ادھر جناب منافقاں دا رئیس جڑا او بھائی ہے انہیں جناب بڑی وڈی انہیں جناب تو بدتمیزی جناب انہیں عام کر دیتی ہے ایک تہمت لگا دیتی ہے آندا عائشہ ایڈی چنگی سی تے پیچھے کیوں رہی سی معاذ اللہ انہیں گل کر دیتی ہے سارے مدینے اندر گل پھیل جاندی ہے عائشہ راتی کلی واپس آئی ہے اور مکی مسجد والے ہو آج بھی او دیاں ذریت تے اولاداں او بھائی دیاں آ رہیاں نے جڑے تیرے تے میری امی عائشہ تے تہمت تے الزام لاوندے نے اللہ اللہ سیدہ عائشہ فرماندیاں نے ایسرا رات دا ویلا مینوں قضاء حاجت ہوندی ہے سیدہ ام مستہ میرے کول آ جاندیاں نے میرے قریب آئیاں میں آکھیا نہیں آ مستہ قضاء حاجت واسطے جانا ہے باہر جاندیاں نے انہاں نوں ٹھڈا لگدا تے کی آندیاں نے حالکا مستہ اوے مستہ تو ہلاک ہو جائے سیدہ عائشہ فرماندیاں نے نہیں کیوں تو مستہ نو بددعاواں دے رہی ہیں آندی نہیں عائشہ تینوں نہیں پتا مدینے دے اندر تیرے تے تہمتاں تے الزام لگ گئے نے سیدہ عائشہ فرماندیاں نے اللہ ذل جلال دی قسم ہے مینوں قضاء حاجت بھی بھول جاندی ہے میں واپس آ جانی ہاں اپنے گھر دے اندر جدوں آ کے بیٹھ گئی ادھر میرے پیغمبر جدوں آندے نے اگے والے پیار ہی کوئی نہیں رہ گئے محبت ہی کوئی نہیں رہ گئیاں میرے نبی آندے نے چپ کر کے چلے جاندے نے ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدوں ویکھیا سیدہ عائشہ گھر دے اندر بیٹھی ہے آقا نو سیدہ عائشہ فرماندیاں نے سونیا اجازت ہوئے میں اپنے گھر دے اندر چلی جاواں اپنی ماں کول چلی جاواں اگے میں کہنی سا میرے نبی فرماندے سن عائشہ کی کرنا ہی فرمایا جاؤ تانوں جان دی اجازت چلی جاؤ سیدہ عائشہ فرماندیاں نے میرے پیروں تھلوں زمین نکل جاندی ہے میں اپنے گھر دے اندر چلی گئیاں مکی مسجد والے ہو ذرا دل تے ہاتھ رکھ کے ذرا سوچیا جے میری سیدہ عائشہ ماں تے کنیاں تہمتاں لگیاں نے سیدہ عائشہ فرماندیاں نے میں گھر دے اندر چلی گئی میں اپنی ماں دے کلیجے نال لگ جانی ہاں میں اپنی ماں دے گل نال لگ کے رون لگ پئیاں آکھیا
امی امی کیوں نہیں تسی میری گل سن دے میں تے کوئی انج دی غلطی نہیں کیتی جے میں آکھاں میں غلطی کیتی ہے تے میں کیتی کوئی نہیں جے میں آکھاں نہیں کیتی تے تساں مننا کوئی نہیں کیونکہ تواڈے سینہ دے اندر گالی انج دی بٹھا دتی گئی ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے تھوڑی دیر تو بعد میرے ابا جی بھی آ جاندے نے حضرت ابو بکر صدیق آندے نے عائشہ پتر جے کوئی انج دا معاملہ ہو ہی گیا ہے تے رب کولوں معافی منگ لے تے میرے نبی نو دس دے میرے نبی بھی پریشان نے سارے صحابہ بھی پریشان نے میرے پیغمبر نو حضرت عمر آندے نے سونیا تسی اے تے دسو اے نکاح تساں اپنی مرضی نال کیتا یا رب دی مرضی نال کیتا آقا فرماندے نے عمر میں اپنی مرضی نال نہیں کیتا آسمان تو رب نے پیغام بھیجیا سی سونے عائشہ نال نکاح کرو سیدنا عمر فرماندے نے اللہ ذل جلال دی قسمیں سونیا اللہ اپنے نبیاں واسطے بدکار عورت کدی بھی جناب چندا کوئی نہیں اللہ اللہ سونیا رب والوں کوئی اچھا فیصلہ آئے گا میرے پیغمبر نماز پڑھا کے سیدہ عائشہ کو چلے جاندے نے سامنے بیٹھ جاندے نے آقا فرماندے نے عائشہ سچی گل دس دے سیدہ عائشہ فرماندیاں نے سونیا میرے کولو گل کوئی نہیں ہوئی اللہ اللہ سیدہ عائشہ فرماندیاں نے سونیا میرا معاملہ جناب حضرت یعقوب نبی والا ہے آندیاں نے مینوں جناب اتنا کم پہنچیا یعقوب نبی دا نام بھی بھول گیا میں آکھیا سیدنا یوسف دے باپ والا میرا معاملہ ہے انما عاشق بسی و حزنی اللہ میرا غم تے تکلیف اللہ دی طرف ہے سیدہ عائشہ فرماندیاں نے میرے پیغمبر آخری بات میرے پیغمبر تشریف فرما نے ایسرا اللہ دے نبی نو پسینہ نہ شروع ہو گیا ہے آقا فرماتے نے ایسرا خاموش ہو جاؤ سارے خاموش ہو جاندے نے سیدہ عائشہ فرماندیاں نے مینوں پتہ چل گیا کہ میرے پیغمبر تے وحی نازل ہو رہی ہے رب نے قرآن دے اندر فرمایا سونیا جا کے میرے پیغمبر نو تسلیاں دے دے انہاں جنہ بہتان لگائے نے انہاں نو جا کے کہہ دیو سونیا تہاڈی بیوی دے اندر غلطی کوئی نہیں اللہ فرماندے نے ولولا اسمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک سبحانک ھذا بہتان عظیم سیدہ عائشہ دے متعلق اللہ فرماتے نے سونیا جیڑی گل عائشہ تے انہاں نے بہتان بازی کیتی ہے فرمایا اے بہتان ہی بہتان ہے جھوٹ ہی جھوٹ ہے اپنے کولوں ہی گل نہ کیتی ہے تے میرا رب بندہ سونیا تساں پریشان نہیں ہونا جنہاں نے سیدہ عائشہ صدیقہ تے تہمت لا دتی ہے جنہاں نے بہتان بازی سیدہ عائشہ تے لگائی ہے فرمایا قیامت دے دن تک جیڑا بھی کوئی ایسا غلیظ انسان آئے سیدہ عائشہ دے متعلق کوئی ایسے لفظ بولے پاویں ٹی وی چینل تے بیٹھ کے بولے تے پاویں تواڈے سامنے بولے فرمایا انہاں تے میریاں لعنتاں وسنیاں نے قیامت دے دیہاڑے تک تے رب کی آندا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ فرمایا سونیا جنہ سیدہ عائشہ تے تہمت لائیے قیامت تک لعنتی نے اللہ اللہ تے جڑے ہون بھی سیدہ عائشہ نو آندے نے نا کہ طلحہ زبیر کو عمر کو عائشہ کو ہم باغی مانتے ہیں فرمایا اللہ نے قرآن میں کہا جو یہ کہے گا اس پہ بھی اللہ کی لعنت ہے کیوں عائشہ پاک اے منافق سارے لعنتی نے یہ ہم نہیں کہہ رہے رب کا قرآن کہہ رہا ہے دعا کرو اللہ سیدہ عائشہ دی قدر کرن دی توفیق عطا فرمائے اپنی ماں دی عزت کرن دی اللہ توفیق عطا فرمائے آخری شعر حضرت علامہ یزدانی شہید کہہ دیو اللہ انہاں دی قبر تے کروڑ رحمتاں نازل فرمائے جدو ایک ایتا نازل ہوئی ماں کہن لگی
اٹھ کے تیے محمد دے پیر پھڑ. فرمایا میں تیری اللہ دے نبی دے پیر پھڑنے. فرمایا کیوں؟ آکھیا گواہی تے میرے رب نے دیتی ہے میں ایشر رب دے سامنے سجدہ کراں گی. اللہ اللہ سجدہ بھی میں اپنے رب نو کراں گی, میں کسے دے سامنے نہیں کرنا. تے بابا جی فرماندے نے دس ابراہیم خلیل کتے, موسیٰ بن عمران کلیم کتے, اور ساڈے ہادی نبی کریم کتے. پڑھو لا الہ, پڑھ لو لا الہ الا اللہ. فرماندے نے اوے دانے پن کے زمین وچ بون کیوں, تھن چھڈ کے پوشل چن کیوں, اوے حال شور زمین وچ چن کیوں. پڑھو لا الہ الا اللہ. اوے اٹھ ویکھ تے رکھ قرآن اگے, کیڑی رنی رب رحمان اگے. اونے عرض نہیں کیتی سلیمان اگے, پڑھو لا الہ الا اللہ. اللہ شان و سار نے کمال کرنے کی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.